ان بلا تخیر نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے دعوت دیاں گا محترم جناب شاعر اسلام احسان باری محمدی صاحب انہاں تو بعد انشاءاللہ الرحمن حضرت مولانا قاری یاسین ساجد نقوی صاحب دا بیان شروع ہو جائے گا۔ محترم جناب احسان باری محمدی صاحب۔ تو نعت کے آغاز سے پہلے میں اپنے اکاڑا سے آئے ہوئے مہمان قاری مشتاق عبد الجلیل صاحب ان سے گزارش کروں گا کیونکہ وہ اسٹیج پہ تشریف لے آئے ہیں۔ ہماری مسلک کے ابھرتے ہوئے خطیب حافظ مبشر احمد بلوچ صاحب دونوں بھائی اسٹیج پہ تشریف لے آئے ہیں۔ اللہ آپ کی محبت، شفقت اور آمد قبول فرمائے۔ دل صاف وچ سینے دے ہی چاہیے، دل صاف وچ سینے دے ہی چاہیے، باروں پیا ہووے وال وال کالا، اے رنگ تے رب دے بنے ہوئے نے، اے رنگ تے رب دے بنے ہوئے نے، کوئی ہے گورا تے کوئی ہے لال کالا، تے کالا رنگ جے رب نہ پسند کردا، کردہ کدی نہ پیدا بلال کالا، کالے رنگ دا ہونا نہیں عیب حافظ، کالے رنگ دا ہونا نہیں عیب حافظ، جے کر ہووے نہ نام امال کالا۔ کیا بات نبی دی شان دیاں تم پہ گئیاں جگ تے آندیاں، کیا بات نبی دی شان دیاں تم پہ گئیاں جگ تے آندیاں، مکہ سون تے سون مدینہ جتھے لیٹیا نبی نگینا ہے، مکہ سون تے سون مدینہ جتھے لیٹیا نبی نگینا ہے، اوندا صاف بلوری سینہ ایتا دس دیا صاف قرآن دیا، کیا بات نبی دی شان دیا، جتھوں ایک واری آقا لنگ جاندا، انہاں تھاواں نو رب رنگ لاندا، جتھوں ایک واری آقا لنگ جاندا، انہاں تھاواں نو رب رنگ لاندا، اتے بوہا جنت دا کہلاندا، اللہ ہمت دوے اتھے جان دیاں، کیا بات نبی دی شان دیاں، دم پہ گئیاں جگ تے آندیاں، ایک دن پکڑ سما مانو اصحاب نبی دے سلے آئے، ایک دن پکڑ سما مانو اصحاب نبی دے سلے آئے، انو بن دیو نال اس تھمے دے، اللہ دا نبی اے فرمائے، اے دا کھانا میرے گھروں آوے گا، اے دا کھانا میرے گھروں آوے گا، میں کرا خدمت اس مہمان دیا، کیا بات نبی دی شان دیا، دم پہ گئیاں جگ تے آندیاں۔ السلام علیکم۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم حاضری پیش کر رہے تھے محترم جناب احسان باری محمدی صاحب حافظہ اللہ تعالی۔